تو آنو وہ عذاب تلت خواری پہنچ رہی ہے کہ کوئی نہیں. یہ پہلا موقع ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والتسلیم مردیاں نال کلام پہ کر دے ہیں، مردیاں نو مخاطب ٹھہرا رہے ہیں. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے یہ سوال اٹھایا اتکلم اجسادا لا ارواح فیہا، یا رسول اللہ تسی ایسے جسیاں نال پہ کلام کر دے ہو جنہ ضروری کوئی انا یسمعوا وانا یجیبوا وقد جیفوا، یہ سن کی میں سکدیں جواب کی میں دے سکدیں جدوں کہ مردار ہو چکے ہیں. یہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے سوال اٹھایا. نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے دے جواب کے فرمایا، بخاری شریف باقی سیادی ہیں کتاباں جڑی ہیں صحاح حدیث دیاں انہاں دے یہ روایت موجود ہے کہ نبی سونے نے فرمایا کہ ما انتم بے اسماء لما اقول منہم ولکن لا یجیبون، جویں تسی پہ سن دیو انجے اے پہ سن دین پر انہاں دا جواب تواڈے کرنا تے نہیں آ رہا. محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جواب کہہ دیتا کہ جس طرح تسی سن رہے ہو اسی طرح او سن رہے ہیں، تسی انہاں تو زیادہ نہیں سن رہے لیکن انہاں دا جواب تواڈے کرنا تے نہیں آ رہا. جویں تسی سن رہے ہو انجے او سن رہے ہیں لیکن انہاں دا جواب تواڈے کرنا تے نہیں آ رہا. توجہ ہے، اگر مرن تو پیچھے یہ ہو جائے کافر تے کٹے کافر سن سکتے ہیں تے عام مومن کیوں نہیں سن سکتے؟ یہ عام مومن سن سکتے ہیں تو اللہ دے ولی کیوں نہیں سن سکتے؟ یہ ولی سن سکتے ہیں تو ولیاں دے سردار کیوں نہیں سن سکتے؟ یہ ولی سن سکتے ہیں تو نبیاں دے سردار کیوں نہیں سن سکتے؟ میرے بزرگوں اور بھائیوں، محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم دا ارشاد گرامی ہے، ما من مومن یمر بقبر اخیہ المومن کان یعرفہ فی الدنیا فیسلم علیہ الا عرفہ ورد علیہ السلام. جیڑا مسلمان اپنے بھرا دی قبر کو گزرے تے انہوں سلام دے وے، جے زندگی وچ جان پہچان ہائی تے قبر والا انہوں سنجان بھی لے سی تے دے سلام دا جواب بھی دے سی. جی میں یاراں دے کول سامنے آندن موڑ یار نو ویٹ کے خوشی بھی حاصل ہوندی ہے، سلام دا جواب بھی اس نے دیتا جاندہ ہے. تو اسے انداز اس نبی کریم علیہ الصلوۃ والتسلیم فرماندن کہ جیڑا مسلمان اپنے برادی قبر تے جاوے، یار دوستی قبر تے جاوے، انہوں سلام دے وے اللہ عرفہ ورد علیہ السلام، پہچان بھی لیندہ ہے، سلام دا جواب بھی دیندہ ہے. وستانا سبہی حتی یکوم، تے جتنا تیوں قبر تو اٹھی وے کوئی نہ انہوں خوشیاں حاصل رہن دیاں، انہوں چند چڑے رہن دن میرا سجن میری ملاقات ہے. سبحان اللہ. عظیم صحابی حضرت عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ فوت ہون لگے. انہاں دے پتر حضرت عبداللہ بن عمرو بن عاص وہ بھی صحابی ہیں، باقی برادری صحابیاں میں جو ہے. انہاں نو آپ وصیت کے کر رہے ہیں کہ جدا میں نو دفن کرنے لگو فشندو علی تراب شنّا، مٹی ہولے ہولے پانا. یہ نہیں بس دبا دب مٹی سٹو تے ملن دی کرو، مٹی ہولے ہولے پاسو تے پھر قبر بنان تو بعد اقیمو حولا قبری، میری قبر دے آس پاس کھلوتے راسو. تے کتنی دیر کھلوتے راسو؟ قدر ما ینہر جزور و یقسم لحمہ، جتنی دیر اٹھ ذبح کر کے کھلا کے گوشت بنا کے ونڈن تے لگ دیئے اتنی دیر کھلوتے راسو. اے آرڈر دے رہے ہیں، وصیت فرما رہے ہیں. پوچھا گیا حضرت ساڑھے اتھے کھلون نال تو آنو فائدہ کے ہو سی؟ اسی جے تواڈے مزار دے آس پاس کھلوتے رسا ہیں اس طرح تو آنو فائدہ کے ہو سی؟ فرمایا حتی استانس بکم وعالم ماذا اراجع بہی رسول ربی، تسی میری قبر دے آس پاس کھلوتے ہو سو تو میرا حوصلہ بلند راس. میرے پتر کھلوتے ہیں، برا کھلوتے ہیں، برادری کھلوتی ہے، میرا دل ٹکانے راسی، میرا حوصلہ بلند راسی کہ جنہاں فرشتے آنا ہے سوال و جواب واسطے، میں انہاں کو ڈر سا کوئی نہ، گھبرا سا کوئی نہ، ٹک کے انہاں دے سوالاں دا جواب دے سکتا. کہ جو تسا من چھوڑ کے مل گئے تو میں اکلا رہ گیا تو ہو سکتا ہے میں ڈر جاؤں، گھبرا جاؤں. جس لئے بندہ ڈر جاوے، گھبرا جاوے، پھر ذہن دے معلومات سارے ختم ہو جانے.
یاداشتاں کم نہیں کر دیاں. اس واسطے صحابی وصیت کر رہا ہے کہ تساں میری قبر دے اتے آس پاس کھلوتے رہنا ہے. جتنی دیر اٹھ ذبح کر کے کھلا کے گوشت بنا کے ونڈن تے لگ دیے اتنی دیر کھلوتے رہے تاکہ میں نو انس حاصل رہے. اور جڑے فرشتے آمن تے سوال کریں میرا حوصلہ بلند راسی تے میں ٹک کے انہاں دے سوالاں دا جواب دے سکتا. سبحان اللہ. ایک کوئی بریلوی پہ وصیت کردہ ہے یا نبی پاک دا یار پہ وصیت کردہ ہے؟ بریلی دیوبند تے کل دی پیداوار ہے. اے نبی سونے دا یار پہ وصیت کردہ ہے. اس دین امام احمد رضا تو نہیں سکھیا, اس دین نبیان دے سردار کو نہیں سکھیا. پتہ لگا نبی سونے نے اپنے صحابہ نو دین اس سکھایا ہے کہ قبر والا اتلیاں نو پہچان دا ہے, اتے کھلوتیاں نو سجان دا ہے. تے جے وہ اپنے عزیز کھلے ہون تو مڑ حوصلہ بلند رہن ہے. اسی بے ایمان ماں دے پتر ہیں یا مومنہ دی سردار ماں دے پتر ہیں؟ نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں ہیں کہ نہیں؟ تے انہاں ساریاں ماواں وچوں نبی پاک نو سب تو پیاری کیڑی ہے ساڈی ماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ. اس واسطے آپ بیماری دے دیں گزارے تاں بھی انہاں دے گھر تے جے قیامت تائیں اپنا ڈیرہ رکھے تاں بھی عائشہ صدیقہ دے گھر رکھے. قیامت تائیں گویا نبی کریم علیہ السلام حضرت عائشہ دے مہمان ہیں. او ام المومنین حضرت عائشہ فرمانیاں کہ کنتو ادخلو فی حجرت النبی صلی اللہ علیہ وسلم, میں سرکار دے حجرہ پاک حاضری دین دی آستے گھنڈ کٹ کے ناس وین دی پردہ کر کے ناس وین دی. کیوں؟ انما ہوا زوجی و ابی, ایک میرے خامد ہیں انہاں دا مزار ہے, دعا میرا ابا ابو بکر صدیق او دا مزار ہے, تو پردہ کرنے دی کیڑی لوڑ. یہ ام المومنین عائشہ صدیقہ دا عقیدہ ہے کہ میں پردہ ناس کر دی, گھنڈ ناس کر دی, منہ کھلا رکھ کے بغیر برقع کیتے دے حجرہ پاک حاضری دین دی آس. کیوں؟ ایک میرے خامن انما ہوا زوجی و ابی, ایک میرے خامن تے دوے میرے باپ, پردہ کرن دی کیڑی لوڑ. لیکن فلما دوفنا عمرو فواللہ ما دخلتہ الا وانا مشدودۃ علی ثیابی حیاء من عمر. جس لئے تریا مزار حضرت عمر دا بنیا, آپ فرما دیا میں عمر دے حیاء دی وجہ تو کدے بھی پردہ کیتے بغیر اندر آ دے. حضرت عائشہ پاک نے دین کتھو حاصل کیتا ہے؟ بارگاہ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم وچوں کہ قبر والا اتے دیکھ رہا ہوندا ہے. حضرت عمر تو حیاء آ رہا ہے کہ عمر کی آکسی عائشہ بغیر پردے دے آ گئی, عائشہ بغیر گھنڈ کٹے دے آ گئی ہے. اس واسطے فرمانیاں کہ میں عمر کولو حیاء آندہ ہے, اس واسطے میں پردہ کر کے حاضر ہوندی آگ, بغیر پردہ کیتے دے میں روضہ پاک حاضری ناس دے. اساں دلیلہ بھی پیش کر دیا ہیں تے مار کے وسوسے بھی پیش کرنے ہونے کوئی, کیونکہ ایک ٹبر جدہ کم ہی کے وے یوسوسو فی صدور الناس من الجنت والناس. کچھ انسان بھی ایسے ہوندے جڑے شیطانہ دی طرح وسوسے پان والے ہوندے, اور انہاں دا کم کے وے حدیثاں اتے اعتراض کرنے, تنقیداں کرنیاں, ساڑیاں دلیلاں نو کمزور کرنے دی کوشش کرنا. او کہ اعتراض کر دیں کہ منا مٹی دے ہٹھوں عمر فاروق حضرت عائشہ دو ویک سکتے ہاں تے منہ دوتے چادر دا پلہ آون جا تو مڑ کوئی نہ ویک سکتے. تے جو عمر فاروق بقول حضرت عائشہ دے اتنی قبر دی موٹی تا دے باوجود اتو ویک سکتے ہاں مڑ ایک تا کپڑے دا منہ تے آ جاوے آ تو مڑ اندروں کوئی نہ ویک سکتے کہ عائشہ دا کی ہو جا چہرے. پھر وہ پلہ کیتے دا پہنا میں انہاں تو پوچھتا ہوں تسی جو نماز کھلون دے ہو بڑے پردے نال کھلون دے ہو, سطر کٹ کے کھلون دے ہو, جڑا اللہ دلہ دی کیفیت نو جاندا ہے او دے کول آ کے پردہ کرن دی کڑی